اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلے تے ویکھن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ میاں عنایت قصور مند اک دن قبرستان دے وچوں گزر ہویا تے ویکھیا کی کہ اک بندہ سی تے اوہ آہندا سی بھئی میرا پیشاب وی لنگھ کوئی نہیں سکدا۔ تے اک کھرک دا کھادیا کتا ٹنگ چک کے تے سرہانے والے پاسے پیا موترے۔ تے میاں عنایت دا اس ویلے خیال بدلیا۔ تے قبرستان دے وچ ایہہ بیان کیتا۔ اک دن شہر خموشاں دے وچوں دی، او پیا نال اتفاق دے میں لنگھ، اک قبر دے وچوں آواز آئی، اڑیا ایڈے نہ شان وکھا کے لنگھ۔ تے نہیں آکھیا پھل چڑھا جاویں، تے نہیں آکھیا شمع جگا کے لنگھ۔ جے توں اے ایمان قرآن والا، او میری قبر تے ہتھ اٹھا کے لنگھ۔ لکھیا جیویں حدیث قرآن اندر، تیویں توں وی حکم بجا کے لنگھ۔ او متے معافیاں ملن قصور منداں، او کلمہ نبی دا مینوں سنا کے لنگھ۔ سنی ایہہ آواز تے حیران ہویا، اوہناں پیراں اتے کھڑا رہ گیا میں۔ کی ایہہ سر سراٹ تے راز مخفی، او ایہناں سوچاں دلیلاں وچ پے گیا میں۔ کلا خودی تھی بہت بلند ہویا، او کندھ ریت دی وانگوں فیر ڈھے گیا میں۔ اگاں ٹرن نہیں ہویا قصور منداں، او ڈھو قبر نال لا کے بہہ گیا میں۔ تے جیہڑی قبر نال لا کے ڈھو بیٹھا، اوئے اپنی جند حیران غلطان کر کر، اوس قبر دے وچوں آواز آئی، سنن لگا میں غور دھیان کر کر۔ بہن والیا بھار نہ پا اتے، ایڈے مان تے نالے گمان کر کر۔ او تیرے وانگ ساں اسی وی وچ دنیا، پھردے ہوندے ساں ناز گمان کر کر۔ اسی موئے توں تے جیونا اے، او مار نہ مویاں نوں ظلم طوفان کر کر۔ عذاب قبر نوں دینا منع کیتا، وچ حدیث دے نبی بیان کر کر۔ او من ربی دا حکم رب نوں جان نیڑے، ساڑی گا دوزخی نافرمان کر کر۔ تے حکم رب دا جنہاں نے منیا نہیں، او گئے اپنے حکام روان کر کر۔ وانگ ابلیس دے لعنتاں لکھ اوہناں، او دھکے دواریوں رب شیطان کر کر۔ حکم عدول جو رب رسول دے نیں، ایہہ گلاں دسدا پیا قرآن کر کر۔ او سنیو بے ادب وچ دوزخاں دے، او روندے پئے فیر افغان کر کر۔ تیری ہک اتے سپ لیٹیا کی، پھرے ایڈ طبیعتاں مستان کر کر۔ او کوئی کر نیکی پار نہ لنگھنا ای، او گلاں نریاں نال زبان کر کر۔ اک دن کول ساڈے تمہیں آ جانا، حرص طمع دے صاحب میزان کر کر۔ اس زمین دے وچ غرقان ہو گئے، او کئی شاہ تے حکم سلطان کر کر۔ تے شداد فرعون بھی نہیں رہے، خدائی دعویٰ وچ جان کر کر۔ سنے تحت ہوا وچ ہوا ہو گئے، او شاہی پریاں دی سلیمان کر کر۔ تے سب موت دے منہ چڑھ آئے ایتھے، او کئی شاہ تے حکام سلطان کر کر۔ اگے موت دے کنڈ لوائی جاندے، او ڈنڈ بیٹھکاں زور پہلوان کر کر۔ اس رن نوں فتح نہیں کسے کیتا، گئے ہمتاں کئی جوان کر کر۔ درہ خیبر دا جنہاں اکھاڑیا سی، او مرحب نوں تنگ میدان کر کر۔ شکل اوہناں دی دسدی زار نہیں، ایہہ دعویٰ کوڑ دا بین انسان کر کر۔ او رہنے نیں اوہناں دے نام نشان روشن، او جیہڑے ہستیاں گئے ویران کر کر۔ سکندر جیہے نہیں رہے قصور مندا، او فتح جنوب شمال ہندوستان کر کر۔ تے میاں عنایت قصور مند اپنا اک خیال پیش کردا پیا تے آہندا اے، اوس شہر خموشاں دے وچ جا کے میری ہو کے جند حیران ویکھے، کئی پکیاں عمارتاں چونے گچ ہوئیاں، او وچ کچے وی بہت مکان ویکھے۔ تے کئیاں دے اچے سن ڈھیر بتھیرے ہوئے، او کئی ہو گئے سن کدھرے دیوا نہ بتی کوئی لو لگدی، او کدھرے جگدے پئے شمعدان ویکھے۔ ایہناں اکھاں نال ویکھے جگ اتے، او جیہڑے کردے سن شان گمان ویکھے، او کردے ظلم غریباں دے نال آئے، او نالے خود خدا کہان ویکھے۔ تے گیا اوس میں شہر دے وچ جدوں، کئیاں دے مٹے ہوئے نام نشان ویکھے۔ کون شاہ تے کون گدا یارو، او کوئی نہ اتاں کر دھیان ویکھے۔ تے جیہڑے اک پھل نہ چک سکدے سن، پئے ہوئے اوہناں تے پہار طوفان ویکھے۔ ایہہ کئی مورتاں صورتاں سوہنیاں سن، ایہہ حسن جنہاں دا پیا جہان ویکھے۔ تے بدن ودھ گلاباں تھی جنہاں دے، وچ مٹی دے کیڑے پئے کھان ویکھے۔ آیا خوف مینوں وی موت یاد آ گئی، او جدوں ایہو جیہے ساز و سامان ویکھے۔ تے رلنا اساں وی ایہناں دے نال آ کے، بریک نظر جے کر انسان ویکھے۔ قصور مند کوئی نیک عمل کر لے، او دکھ دوزخی پئی نہ جان ویکھے۔ تے فیر میاں عنایت قصور مند آہندا اے، کشف قبراں دا مینوں نہیں سجنو، ایہہ گل خود میرے اپنے خیال دی اے۔ او مرنا یاد اے جس انسان تائیں، گل اوس دی مویاں دے نال دی اے۔ تے حال جاندے نیں جیہڑے جان اوتھے، مینوں خبر کی اوہناں دے حال دی اے۔ قصور مند سنی سنائی پیا کرنا، پر آہندے نیں گل قرآن چوں بھالدی اے۔ خدا حافظ۔